بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امی، اج نا بجلی چلی جانی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ اج جیہڑی نا بجلی چلی جانی تے شام نوں آنی اے، تے میں موٹر چلا دتی، ٹینکی بھر جاندی اے نا، تے فیر ٹب تے بالٹی جیہڑی اوہ وی پانی دی بھر کے رکھ لئی۔ ٹھیک اے۔ ماشاءاللہ جی، ساڈے گھر نا صبح صبح ای کواں دی نا رونق لگی ہوئی اے، تے ہن جلدی نال نا اوہناں دی رونق واسطے نا روٹی بناؤندے آں تاکہ اوہ کھان گے۔ اپر جیہڑی دیوار اے نا اچی جیہی، اوہدے اپر وی بیٹھے ہوئے تے ایدھر چھت تے آ کے بیٹھ جاندے آ، دیواراں تے بیٹھ جاندے آ۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ تے جنت گل جی جیہڑی اے نا، سانوں ایہہ بہت تنگ کر رہی اے۔ دیکھو، ایہنوں پینگھے دے وچ پایا، جھولے دے وچ، تے فیر وی قوالی کیتی جا رہی اے۔ ہاں، ایڈی شریف اے نا، یا ای ویڈیو بنائی دی چپ کر جاندی، ایڈی کوئی چلاک اے۔ ہیں؟ بھئی مینوں کوئی کہوے نہ کہ جنت گل چلاک اے۔ ہیں مقدس؟ بالکل تیرے طرح۔ میں ایداں کر۔ ہور؟ ایہہ تاں تکھی بنسی، خوارے تکھی بنسی کہ کیویں بنسی؟ ایہہ جیہڑے تے ایہدے ہن حال ہن، ایہہ ہن نہیں قابو ہوندی تے تھوڑی وڈی ہوئے گی تے فیر پتہ نہیں کی کرے گی۔ چاہ بنان لگی؟ ہاں جی۔ گڈ ہو گیا، چھیتی چھیتی بنا لا۔ چاہ بنا کے، روٹی توں پہلے اک پیالی چاہ دی دے بنا کے۔ آلو بوائل ہوئے پئے مقدس؟ اجے آلو کچے مقدس درمیان وچوں۔ ہلا دتے۔ ایہدے تھلے اگ اُگ کریے تھوڑی۔ کی ڈر جاندی؟ ڈر جاندی؟ دادی دے کہندے، دادی نے جدوں ایداں کر کے دیکھدی، ڈر جاندی۔ آہ پیر منہ دے وچ پائی جاندی، آہ انگوٹھا پھڑ کے منہ چ پا لے اس۔ راتی آسمان تے اینے بدل سی نا کہ مینوں یقین سی کہ اج بارش آ جانی، لیکن نہیں آئی۔ تے ویسے وی جی ہن آپاں بسترے سرکار کڈھ لئیے، راتی ٹھنڈ لگدی پکھے تے وی۔ جے پکھا بند کریے تے فیر مچھر بہت تنگ کردا۔ یاد کرو، 2-3 دن پہلے میں وی ایہی گل کیتی سی تے تسی نہیں منی۔ تے ہن میرا قصور تاں نہیں نا، سانوں وی ٹھنڈ نہ مار۔ اچھا، بسترے میں کڈھنے آ؟ اچھا، وزنی شے دا میں چکنی ہاں۔ تے میں جدوں توں چڑھیں گی اتے منجیاں دے، مینوں کہہ دئیں، میں چک کے تھلے رکھ دیاں گا۔ تسی کہیا اچھا کڈھ لاں گے۔ ہن توں باہر دروازے کول کھڑی ہو کے کہندی رہویں کہ کڈھیے، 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 تے فیر تاں میں ایویں ای کہنا۔ توں منجی تے چڑھیں گی، فوراً مینوں کہویں گی تے میں لاہ دیاں گا تھلے۔ ایہنوں تیز جھوٹا دینا تے ایہنے سونا امی، نہیں تے ایہنے ایویں ای قوالی کیتی رکھنی۔ کی کراں؟ تیز جھوٹا دیو ایہنوں۔ اوہ وی سٹی کھڑی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ہن جی ساڈی چائے تیار ہون لگی اے۔ تے چائے بنا کے سب توں پہلے پیالی چائے دے، چائے دا ناشتہ کر کے اس توں بعد روٹی کھاواں گے، ٹھیک اے نا؟ پہلے امی دی روٹی بنا لئی، اس توں بعد باقی بنائی۔ سوں گئی گلے گل؟ جاگدی اے؟ اج کویاں دا فیر میرے خیال کوئی ولیمہ شلیمہ ہو رہیا ادھر۔ ادھر آوازاں بہت آ رہیاں ایس سائیڈ تے۔ چھیتی کر، روٹی کویاں دی بنانی۔ ایہدے وچ چھلکے وی ہون، مزہ زیادہ آنا۔ ایہہ دوسرے آلو نیں، میش کر لئیے وچ۔ او نہیں، چھلکے لاہ۔ اینا مزیدار ٹیسٹ ہوندا۔ او نہیں، روٹی چھلکا ہی کڈھدے رہواں گے تے ادھر روٹی 5 منٹ کھانی ہے، 20 منٹ کھا جانی۔ ایہہ کھا لئی تے اندر نکال دے۔ نہیں، نہیں یار، ایویں الجھن جیہی ہو رہی ہے چھلکے دے ناں لے کے۔ لاہ اینوں۔ تے ساڈے بھین بھرا کمنٹ کر کے دسن گے کہ آلو دے چھلکے وی کھاندے ہو۔ لو جی، جنت گل وی سوں گئی تے نال ہی امی جان جیہڑے اوہ وی سوں گئے۔ کہندے مینوں وی نیند آ رہی۔ میں کہیا چلو سوں جاؤ تسی، اونی دیر پراٹھا پروٹھا بن جاندا، روٹی شوٹی۔ جنت نوں سواندے سواندے کہندے مینوں وی نیند آن لگی، پر جنت ہلے تائیں نہیں ستی۔ نہیں، سوں گئی جنت وی۔ ماشاءاللہ، بسم اللہ، چاہ بن گئی؟ تے اللہ دی بندی، فیر پیالی تے کتھے گئی پیالی؟ پا پیالی بھر کے، اللہ دی بندی، ناشتہ کریے چاہ دا۔ چھیتی کر، چھیتی کر۔ لو جی، کمنٹ چ دسیا جے کہ چائے دا ناشتہ کون کون کردا، خالی چائے دا ناشتہ۔ کیونکہ میرے تایا ابو سی، اوہ نا جی صبح چائے دا ناشتہ کردے سی۔ تایا ابو میرے، اللہ جنت نصیب کرے، اللہ انہاں دے بلند مقام کرے جنت وچ، آمین ثم آمین۔ لو جی، ایہہ سی، ایہہ کتھوں لیندا سی؟ $1 شاپ توں۔ ایہہ $1 شاپ توں 120 روپے دا۔ سیل لگی۔ سیل لگی سی۔ ایہہ جی اوتھوں اسی لے آندا محشر۔ محشر ہی کہندے نا اینوں؟ ہاں۔ کہ حشر کہندے؟ حشر کہ محشر؟ محشر۔ محشر۔ چائے جی میری پئی پئی تے آپاں پہلے ہن پیوے چائے۔ مقدس، چکن پانا وچ آلوآں دے؟ ہاں جی۔ گوشت؟ پانا۔ کہ پا رہی ہیں؟ پاندی پئی۔ صاف کر لئے سی ہڈیاں ہڈیاں وچوں؟ کدوں کیتا؟ راتی۔ اچھا، راتی ہڈیاں ہڈیاں کڈھ کے وچوں ستی ہیں۔ اے اچھی طرح دوئی واری فیر چیک کر لا، کوئی ہڈی روٹی چ آ گئی نا تے روٹی اوتھے ہی رک جاندی ہے فیر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ السلام علیکم امی جان۔ وعلیکم السلام۔ اٹھ گئے ہو؟ ہیں؟ نیند آ گئی تے بس۔ تہاڈی وی نیانے نی نیند ہے، 5 منٹ جی ہوئے ستے نوں تے اٹھ وی گئے۔ ایتھے بلارا ہویا تے۔ بلارا کی ایتھے ہویا؟ ایتھے لڑائی ہوئی ہے؟ تیری لڑائی ہوئی۔ کیہدے نال لڑائی ہوئی؟ میری تاں کوئی نہیں ہوئی۔ امی خواب دیکھ رہی سی دراصل۔ جوانی چ میری امی جان جی بہت لڑائی کردے ہوندے سی۔ ڈان سی امی میری، ڈان، جوانی چ گلی دی ڈان۔ لو جی، اگے اسی صرف بناندے سی آلو والے پراٹھے، اج اسی چکن تے آلو والے پراٹھے بنا رہے ہاں۔ ہیں؟ امی جان کہندے جی میں ایہہ نہیں کھا سکدی، تسی بہتر ہے کہ مینوں سادہ روٹی بنا دیو۔ تے امی نوں ماشاءاللہ بنا دتی تے اوہ کھا رہے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پراٹھا، ایہہ مسالہ جیہڑا نا کناریاں تے وی لا میں تاں نا، کہ نہیں؟ نہیں، بند نہیں کرنا، روٹی تے بند نہیں ہوندی۔ اچھا اچھا، روٹی بند کرنی، ٹھیک ہو گیا۔ ہاں، گلے گل، گلے گل، گل، گلے گل۔ پراٹھا پا وی دتا توں۔ منٹ لایا ای۔ اوہ دیکھو۔ لو جی، کویاں نوں اسی دو روٹیاں پا دتیاں تے اجے تن بیٹھے ہیگے۔ تسی روٹی دی چہرہ چیک کرو۔ روٹی دا چہرے نوں کی ہے؟ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ اج اپنے گھرے کاں کوے بہت آئے۔ کم از کم جی ساڈے گھر اج 100 کو کوا ہونا ایہہ ویہڑے دے وچ۔ ہولی ہولی ودھدے جا رہے ہیں نا۔ ایہہ کی کہندی؟ کیا کہتی ہو؟ کی آہندی ایں؟ کی کہندی آ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے ہوئے۔ جنت کی دادی آ گئی، جنت کی دادی آ گئی، جنت کی دادی آ گئی۔ او خیر، دادی اماں آ گئی۔ اوہو۔ میں تہانوں پکھا لا دیاں میں کچن دے وچ۔ ماشاءاللہ جی، ایہہ تسی دیکھو جی، اسی جیہڑا آخری پراٹھا بنایا نا، ماشاءاللہ، ایہدے وچ جی کمال مصالحہ پایا اسی، تہاڈے نال شیئر کردے آں۔ تے ہن سیزن وی ویسے اگوں آ رہیا۔ ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، قربان تیری شان توں میرے رب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، آ جاؤ جی، کنے میری بھین نیں، بھرا نیں، دھی نیں، وڈے نیں، چھوٹے نیں جی، کھانی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او سوری، میں لیفٹ ہینڈ نال کھا رہیا، رائٹ ہینڈ نال کھانی، اللہ معاف کرے۔ کیا بات ہے۔ واقعی آلو تے چکن دا پراٹھا کھانا، مزہ ہی آ گیا مقدس۔ ایہدا اگر بریڈ ہووے نا، اوپر لگا کے وی تے فرائی کر کے کھا سکدے، فیر سینڈوچ بن جاندا وا، جیہڑے بازاراں چ ویچدے۔ اوپر چھڈ سینڈوچ، آپاں دیسی بندے آں۔ نال جی ماشاءاللہ چائے، چکن آلو پراٹھا چائے۔